دروازہ پہلا آکھو مسجد اقصا دے سامنے پہلا دروازہ بندہ جڑا کائنات تو ٹر دے نا سارے سارے منڈے تے دو فرشتے بیٹھے نا آپ دس دے تے بیٹھے یہ میرے آقا دا فرمان ہے ایک نیکی لکھ دے تے ایک برائی انشاءاللہ نہ لکھے گناہ آکھو انشاءاللہ گناہ نہ لکھے صدا اے نیکیاں والا لکھدا رہے ایسا عمل کر کے وہیں دنیا تو ایک موقع نہ ملے توجہ ہے سبحان اللہ نیکی والے نیکی لکھدا رہے تو فرشتے بیٹھن منڈیاں تے تے جڑا بندہ مار ویندے کتھاں ویندے نے بندہ تو مر گیا ختم تھی گیا یہ فرشتے اللہ دی بارگاہ چاہتے مولا فلانا بندہ ڈگر اوانی چون ملک بشیر ٹر گئے اساں دے منڈے تے آسے اساں ہن کنتے ونجوں جنتی چاہوں آسمان تے لگے ہوں بے نیاز فرمائے دے آسمان پورے فرشتہ تو آسمان تے نہیں آمنا ہم مولا وال کتھا ونجوں اللہ فرمائے دی قبر تے لگے ہوئے قبر تے لگے ہوئے شران دی آلے پاسوں دے تک قیامت نہیں آن دی کھڑے رہو میری حمد و ثنا کرنے رہو یہ سارا ثواب کو ملدا رہا یہ ثواب نہ ملدا مرن والے کو تو اللہ کو فرشتے کھڑا من دی کے دی لوگ فرشتے کھڑا من دی اکو قیامت کو حمد و ثنا اللہ دی بیان پہ کرے نا وہ ثواب تیرے میرے نام اعمال جو لکھی دا آؤ توجہ پہلا دروازہ مسجد اقصا سرکار پہنچے میرے آقا دے انتظار دے اندر سارے نبی موجود سرکار نماز پڑھائی نماز پڑھاون تو بعد سرکار دی سواری چلی شیر سڑاوا اکے سچوں چلی سواری سرکار دی سیدھے راتے پہنچی سواری من ٹھار دے سچوں چلی سواری سرکار دی سیدھے راتے پہنچی سواری من ٹھار دے رک گیا سیدھے اللہ فر سونا رے شاتے اللہ فر سونا رے شاتے سیدھے راتوں پار سونے قدم ودھایا میرے نیڑے آو سونا اللہ فرمایا سیدھے راتوں پار سونے قدم ودھایا اتنو ملی تجا فرمایا ہے اتنو ملی دی آئی اتنو ملی دی آئی رب تو صدا اللہ فرمایا ہے ساتھ اللہ فرمایا ہے سونا عرشات لج پالاد جائرے کٹیر تل سار دیتا اکو آج کے پاک پلالاد جائے پتری ند کٹوا چھوڑے اکو سب کرنی جدوالا دل جائنے سے دے قرآن سنائے اکو چن زہرا دالا دن مدار نے مردہ اے مدنی کو تے اکھ نکتی کو نس گئے چوڑے بو چہل دے ہاتھ بچ پتھرا کو کلمہ پڑھوا دس کائیں چھوڑے تیسے جلا دا مگا ربتی گئی ہے تے دیگر دی جایتے کائیں بڑے ہاتھ رکھ قرآن
بے دس ایہو اے چندر سمان دا کہے تروڑے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ رجب دے حوالے نال مولا کائنات مولا علی دی ایک منقبت سناون لگا، وہ بھی نا قصیدہ مولا علی دا۔ سبحان اللہ، 13 رجب کائنات تے مولا کائنات دی آمد ہوئی تے میں منظر کشی کی تھی، بھاویں کوئی فتوے لاوے بھاویں کوئی روکے تے میں شعر سناون لگا۔ اوئے سنیا لے جشن مناونے، سنیا لے جشن مناونے، سنیا لے جشن مناونے، سنیا لے جشن پوری پوری دوئے، سنیا لے جشن مناونے، سنیا لے جشن مناونے، سنیا میں جشن مناونے، سنیا لے جشن مناونے، سنیا لے جشن مناونے، سنیا لے جشن مناونے۔ مولا علی ہے آیا، شیر جلی ہے آیا، مولا علی ہے آیا، شیر جلی ہے آیا، ایو نا جگ کو نہ ساونے، سنیا لے جشن مناونے، سنیا لے جشن مناونے۔ اے تیرا رجب دا چلے چڑیا ہے، مومنا خوشیاں منایا، تیرا رجب دا چلیا ہے، مومنا خوشیاں منایا، پاکی علی دی آمد تھئی ہے، محفل خوب سجایا، پاکی علی دی آمد تھئی ہے، محفل خوب سجایا، سارا جہان خوش ہے، نالے عمران خوش ہے، سارا جہان خوش ہے، نالے عمران خوش ہے، خوشبی کے نعرہ سلام ہے، نعرہ حیدری، سنیا لے جشن مناونے، کائنات علی آئے، میری سائیں کعبے دا طواف پئی کریں دیئے، 6 چکر پورے کیتے تے آخری کرن آئی بچے دی آمد دا ٹائم ہویا، عرض کی تھی اللہ تیرا پاک گھرے کلی عورتاں بچے دی آمد کیڑے پاسے ونیا، غیب تو آواز آئی، کیڑی آواز آئی؟ شیر سناون لگا، خالق کے کائنات دی آواز آئی، نہ گھبرا تو ماں ہے دردی رستا خوب بڑے سان، نہ گھبرا تو ماں ہے دردی رستا خوب بڑے سان، تھی سی شک دیوار کا بے دی دے کو اندر ہنے سان، سرانہ موجھ لاویں نازہ دے نال آویں، سرانہ موجھ لاویں نازہ دے نال آویں، تیرا میں شان ودھاونے، سنیا لے جشن مناونے، سنیا لے جشن مناونے۔ بسم اللہ دی پیدا نکتا، عمران دا پتر علی تیرا مگتیاں کو سلطان بنائے، کائنات جو واحد سخی قرآن دی ساڈی آیت جد سینانا سجی ہے،
نزلت ہردا نہیں وہی کو عادت شیر چلی کیا کچھ سبحان اللہ جڑا کائنات علی آئے ترائے دیاں تو بعد سائن کعبے تو باہر آئیے ہتھا تے آکو بچڑے کچھ آیا ہویا سامنے کائنات رسول تشریف گھینا ہے میرے آقا نے فرمایا ڈٹھا تے دیکھ کے فرمایا چاچی مبارک ہوئی تیرا بچڑا ڈاڈا سونا ہے سائن آپ کی سونا ہے تیرا چنگا سونا ہی ہے کہ پر جڑا نجم میں اکھی نہیں کھلے گا اکھی باندن سرکار نے فرمایا میں کوڑے اب ولایت نبوت ہتھا تے آئی ہے جنا علی نبی دے ہتھا تے آئے پہلے اکھی بند آئیں جنا نبی چاہے ہے علی نے اکھ کھولی سرکار دے چہرے والے چھاک سرکار تساں آپ سو بھئی چھوٹے بالی علیندن آپ کو تیرے میں نے نہیں علیندے نبی دے گوھار شاہ علیندی سرکار نے فرمایا علی ہوں تے یکی باندھ علی پاک بول پائے نبی دے ہتھا دے سونا منت من کے آیا زہرا دے بابے فرمایا علی کیڑی منت منی آئی مولا ایک کائنات کی دی سونا یہ منت من کے آیا آما میں کائنات تے ہوگے گھرے پاک چلی گا میں کائنات تے ہوگے گھرے پاک چلی گا جا کھلے اک سامنے ہوگے چہرہ پاک نبی جا کھلے اک سامنے ہوگے چہرہ پاک نبی ابو تراب آیا ابو تراب آیا علمت باب آیا گھر تو خوب سجا جشن منا سنیا نے جشن منا سنیا نے جشن جشن منا سرکار نے ایک اعلان فرمائے یاد ہے نا تیرا اعلان میرے آقا نے فرمایا اپنے ویر دے حق دے اندر جڑی گل میدان خم تے فرمائی شیر سناوا جیندا مولا میں ہاں جگ تے اس دا مولا علی جیندا مولا میں ہاں جگ تے اس دا مولا علی جیندا مولا میں ہاں جگ تے اس دا مولا علی خم غدیر تے خود فرمایا پاک نبی میرا ویر سونا رب دی شمشیر سونا میرا ویر سونا رب دی شمشیر سونا ایک نہ دل تو بھلاونا جشن مناونا جشن مناونا پیری علی دا لکھ کے قصیدہ آن فرید سنایا علی دا لکھ کے قصیدہ آن فرید سنایا